گورنر بن کے گئے مدائن دے حضرت سلمان فارسی. آپ ایک دن بازار چ گزر رہے تھے, آپ دے کپڑے بڑے پھٹے پرانے ہوندے سن. گورنر صاحب دے کپڑے پھٹے. ایک چودھری بازار چ آیا تے خریداری کی تھی, سامان چوکھا جمع ہو گیا, چکیا نہ جاوے. کسی نے آکر لگا تے کو غلام دیکھو, اور سامنے حضرت سلمان فارسی پہ گزر دے کہنے لگے غلام ادھر آ, اے دہاڑی لائے تے میرا سامان چکتے میرے گھر چھوڑ کے آ. آپ نے ادھر سامان چکیا تھے نال ٹور پہ, وقت دا گورنر نال ٹور پہ سامان چکے. جدرو جامع لوگ آکھن گورنر صاحب السلام علیکم, گورنر صاحب السلام علیکم. وہ امیر بندہ دیکھے گورنر کون ہے. جدو انہیں محسوس کیتا کہ سارے انہوں سلام کر دینے, حضرت سلمان فارسی نو بلا کے پوچھنے لگا تو کون ہے. فرما میرا نام سلمان فارسی ہے, میں مدائن دا گورنر ہوں. وہ ہاتھ جوڑ کے بیٹھ گیا, انہیں آکے سرکار معاف کرے جے, میں تو توڑے کپڑے پہ کے سمجھا کو غلام ہے تے میں دیاڑی تے رکھ لیا. حضرت سلمان فارسی کی اکھاں چتھرو آگے تے رو کے آسمان والے اشارہ کر کے فرمان دینے کسے دا غلامیاں, کسے دا غلامیاں. انہیں عرض کی تھی سرکار سامان نیچے رکھو, میں کس اور غلام نے چکا کے لے جاگا. حضور میں آپ چک لوں گا, تسی رکھ دیو. تے رو کے فرمان لگے نا محمد دا نوکر ہاں, اسا کدے راج نہیں چھڑے, اسی توڑ چھڑ کے ہونے ہاں. او جنہ دی تربیت مصطفیٰ کی تھی سی, فرمایا سی توڑ چھڑ کے آنے آئے. نوجوان ایک دن حضرت سلمان فارسی دے گھر مہمان آئے. انہوں نے پوچھیا گورنر صاحب کتھے گئے نے. گھر والے نے فرمایا بکریاں چارن گئے نے. پوچھیا بکریاں کدیاں نے, فرمایا بیت المال دیاں بکریاں, غریباں تے یتیماں مسکیناں دیاں بکریاں نے. وقت تک گورنر تے بکریاں چارن گیا ہے. نوجوانوں مہمان ٹردے ٹردے جنگل وچ آئے, دیکھے حضرت سلمان فارسی بکریاں پہ چار دینے. سینے لگا کے فرمایا کدھر آئے ہیں. مہمان نے عرض کی تھی ملن واسطے آیا ہوں. فرمایا تینوں بھوک لگی ہوئے گی. انہیں عرض کی تھی بھوک بڑی لگی. آپ نے آسمان والے بیٹھے آؤ, پرندے ہوا چڑھتے جا رہے. ایک پرندے نے اشارہ کر کے فرماتے نے ادھر آ, مینوں تیرے نال کام ہے. پرندہ آ کے ہاتھ دی تلی تے بیٹھ گیا. ہرنا دا ٹولا جا رہا, ایک ہرنی نو بلا کے کہنے لگے ادھر آ مینوں کام ہے. ہرنی آ کے پیر چٹنے شروع کر دیتے. مہمان نے عرض کی تھی لج پالا اے پرندے تواڈے آنکھیں کدوں دے لگ دے نے. فرمایا جدوں دا میں محمد آنکھیں لگ گیا, سارے میرے آنکھیں لگ دے. چور صاحب میں فرما رہے سن تسی لیٹ آئے ہو تے بندے ساڑھے پنڈا دینے جلدی سو جاندے نے, جاگ نہیں دنی. اب ایک لو پہ جاگ دے جیسا ماشاءاللہ. انہوں نے نعرے لگانے ہماری نہیں آ رہی ماشاءاللہ. ان نبی پاک دے دیوانے نے. میں انشاءاللہ جو جلدی آیا کروں گا بھائی, تقریر بھی لمبی ہو جایا کرے گی اور مزید انشاءاللہ. ذرا جا کے ایک گل کر لی جڑی میں آگے کی تھی کہ جدو دا میں سونے دا ہو گیا سارے میرے ہو گئے نے. میں نے جو ترجمہ کریا کرنا کر ذکر مدینے والے دا ات بیچ بھلائی تیری ہے. کر ذکر مدینے والے دا ات بیچ بھلائی تیری ہے. ایک بار تو ہو جا سونے دا, پھر ساری خدائی تیری ہے. ہاتھ چکے قبری میرے نال جملہ تے مصرع پڑھو. ایک بار تو ہو جا سونے دا,
پھر ساری خدائی تیری ہے اونچا بولے اجے ایک بار تو ہو جائے سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی پھر بولے جے ساری خدائی تے جے سچی پوچھے پھر خدائی بھی تیری تے خدا بھی تیرا کی محمد سے وفاتو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہ کلوں تیرے ہیں مدینہ دے بار میں کہ وڈیری جی مائی سی اکھاں تو نبی نہیں حضرت عمر فاروق فرماندے نے میں نے ایک دن خیال آیا حضرت ابو بکر صدیق دے دور خلافت کہ او مائی وڈیری ہے تے نبی نہیں ہے پتہ نہیں ہوتے گھر دے کم کون کردہ ہوئے گا تے میں جا کے کم نہ کراما آپ فرماندے نے میں نا ایک دن گیا صبح تے جا کے میں مائی دے کم نہ کر کے آما فرماندے نے گیا تے ویکھیا تے مائی دے سارے کم ہوئے نے آپ فرماندے نے مائی جی نے پوچھا مائی جی تواڈے کم کون کر جاندا مائی کہندی کوئی آوندا صبح کر جاندا ہے کر جاندہ حضرت عمر فاروق فرماندے نے میں سوچیا کہ اگلے دن تھوڑا ذرا جلدی جاواں او دے آمد تو پہلے میں مائی دے کام کراں میں ثواب میں لواں اس ثواب کمانا چاہندے سا نا نبی پاک نے بھی کدے کوئی جلدی کام کر رہنا تے صحابہ نے عرض کرنی یا رسول اللہ سانو حکم کر دے سی کر دیں دے حضور نے فرمایا تواڈا بہتا ثواب لینو دل کردا میں محمد دا نہیں کردا انہیں نبی پاک سکھیا سی نا حضرت عمر فاروق فرماندے نے اگلے دن میں ذرا جلدی چلا گیا کہ جا کے میں مائی دا کام کر کے آما جا کے ویکھیا تے پھر سارے کام ہو گئے کوئی آ کے کر گئے پوچھا مائی جی کام کنے کیتا ہے اکھیا وہ جڑا روز آندہ کر گیا فرماندے نے خیال ہے اگلے دن ذرا جلدی جاواں گا مزید جلدی گئے پھر کام کوئی کر گیا آپ فرماندے نے کہ میں بڑا حیران ہویا کہ ایک کون مائی دے کم کر جاندہ آپ فرماندے نے کہ دن میں چھپ کے دیکھیا تے مائی دے کم کرنواتے کوئی عام بندہ نہیں آ رہا وقت دا خلیفہ محمد عربی دیاں اکھاں دا تارا حضرت ابو بکر صدیق آ رہا ہے تے آپ نے سارے مائی دے گھر دے کم کیتے تے چلے گئے وقت دا خلیفہ حضرت عمر فاروق فرماتے نے جدو حضرت صدیق اکبر دا انتقال ہویا تو میں نے یاد سی کہ مائی مدینہ دے باہر کلی رہن دیئے آپ فرماتے نے میں مائی دا جا کے نا تے گھر دے کام کرن گیا کہ ہون میں ابو بکر صدیق دی سنت پوری کر کے آواں آپ گئے نا تے گھر دا کام کیتا نا تے جدو ٹرن لگے نا تے مائی نے جاندی جاندے پوچھا وے پتر او جڑا اگے آندا سی آج وہ کیوں نہیں آیا آکھیا اما جی تو انو کی میں پتہ لگا کہ او نہیں آیا آج میں آیا تے مائی کہندی آج تے اونج فرق بڑا سی تے پتر تو کون ہے آپ نے فرمایا ماں جی میرا نام عمر فاروق ہے مائی رون لگ پئی آپ نے فرمایا مائی جی روئے کیوں ہو فرمایا تو پہلے دن ہی نا دس دیتا ہوئے انہیں سال آیا میں نا پوچھ دی رہی ہوں نے دس کے آئی نہیں میں انہیں سال دا نا پوچھ دی رہی ہوں نے تو نا بھی نہیں دس کے آئی واہ ابو بکر تیری عظمت و صدقے جاواں تائیوں حضرت عمر فاروق فرماندے سن ابو بکر جی جڑے راہ تسی ساڈے واسطے چھڈ کے چلے ہو نا انہاں راہاں تے چلنا ساڈے لئی بڑا اوکھا ہونا جڑے راہ تسی مقرر کر کے چلے ساڈے واسطے بڑا مشکل ہونا انہاں راہاں تے چلنا ابو بکر صدیق کو راہ چھوڑ کے گئے اتنا مشکل دور گزار کے گئے تے جدو آئی نا حضرت عمر فاروق دی واری چلیے لے کے تانوں لے چلنا اس دور وال بھی تسی سبحان اللہ نہیں بولتے مست تے ہو گئے ہو پر اجے میں شروع ہویا حضرت عمر فاروق ایک جنگ تو واپس آ رہے تھے جنگل چو گزر ہویا تے ویکھیا تے جنگل چو ککھاں دی کلی اندر جاتی ماری تے اندر ایک مائی وڈیری جی بیٹھی آپ قریب بیٹھ گئے تے مائی جی دا حال چال پوچھا مائی جی پھر سناؤ کی حال ہے انہاں کہا جی ٹھیک ہے اتھے کلے رہن دے مائی کہنے لگی جی شروع تو رہنی ہے جنگل چی رہنی ہے تے مائی نو کہنے لگے کہ وقت دا خلیفہ کون ہے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے فرمایا مائی جی اے جڑا عمر ہے وہ کیویں دا ہے مائی بھی عمر دا فاروق دے دور دی سی نا کہنے لگی لوکاں لے تے چنگا ہے پر میرے حق سے چنگا کوئی نہیں
فرمایا مائی جی کیوں؟ کہنے لگے میں نے کدے وظیفہ نہیں بھیجا. سنے انہیں سارے غریباں دے وظیفے لگائے نے. وظیفہ آپ نے انج لگایا سی کہ آپ ایک دن رات نو پہرا دیندے سن نا, لوگ سوتے تھے عمر پہرا دیندے. ایک گھر دے قریب تو گزرے تے بچہ روے, اگلے دن گزرے بچہ روے, تیسرے دن گزرے بچے دے رون دی آواز آوے, دروازہ کھڑکا کے نہ پوچھا بچہ کیوں روندا میں روزانہ گزرنا. ماں کہنے لگی میں دا دودھ پہ چھوڑا نہیں ہوں تے اس واسطے روندا ہے. تے فرمایا دودھ کیوں چھوڑا رہی ہیں؟ کہنے لگی عمر فاروق نے اعلان کیتا ہے جڑا بچہ دودھ پیندا ہوئے او دا وظیفہ نہیں لگنا, جڑا دودھ چھوڑ دے وے یعنی اس عمر تک آ جے او دا وظیفہ لگنا ہے. دودھ چھڑاریاں دا وظیفہ لگ جے. صبح آئے تے اعلان کر دیتا دودھ پیندے تے بچے دا بھی وظیفہ مقرر. میرے دور جو بچہ نہیں رونا چاہیے, تو بچہ نہ روے. فرمایا جو ہی بچہ پیدا ہوئے او دا نال ہی وظیفہ شروع کر دے. جم دے بچے دا وظیفہ تے تنخواہ مقرر کر دیتی. مائی نو جا کے فرمان لگے مائی جی تو ہاڑا عمر فاروق نہ کی اختلاف ہے. مائی کہنے لگی سارے نے وظیفے لگائے نے تے میرا وظیفہ ہی نہیں لگایا. میں تو تھوڑا جا تقابل کر کے وکھانا چاہنا. عمر فاروق دے دور تو تھوڑی دیر بعد ایک اور بھی حکمران سی جدا نام سی حجاج بن یوسف, تاریخ اسلام دا ظالم ترین شہنشاہ دے بادشاہ. ظالم ترین, اتنا ظالم جو دے ظلم دے آج بھی چرچے نے ہزاراں سال دے بعد بھی. 1,00,000 انسان یا 1,000 انسانوں نے اپنی ذاتی تلوار نال قتل کیتا, جڑے ہاتھ والی تلوار سے. او دے چ کئی تابعین بھی سن, اور جڑے ہزاراں تے لکھاں مسلمانوں نے ویسے شہید کروا دیتے او علیحدہ سن. اپنی ذاتی تلوار نال کئی علماء تے کئی تابعین نے ذبح کر دیتے بے گناہ. اتنا ظالم سی پر ایک دن بھیس بدل کے نہ تے شہر چ نکلیا تے پنڈا وچ گزردا کہ بابا ویکھیا تے بابے دے قریب بیٹھ کے کہنے لگا اے اج کل خلیفہ کون ہے؟ انہیں آکھیا حجاج بن یوسف. کہنے لگا کیویں دا بندہ؟ بابا تے ہو گئے شروع نے اتنیاں گالیاں دیتیاں, اتنیاں گالیاں دیتیاں, اتنیاں گالیاں دیتیاں. کہنے لگا بڑا کمینہ ہے, بہت ظالم انسان ہے. غریباں دا جو بھی بابے دے منہ چاہیا انہیں کہہ دیتا. حجاج بن یوسف نے بڑا غصہ, ساریاں سن کے کہنے لگا تینوں پتہ میں کون ہوں؟ بابا کہنے لگا منوں کی پتہ کون؟ کہنے لگا میں حجاج بن یوسف ہوں. بابا بڑا سیانا سی, کہنے لگا تینوں پتہ میں کون ہوں؟ کہنے لگا نہیں. کہنے لگا میں مہینے 3 دن پاگل ہو جانا تے آج میرا پہلا دن ہے. یعنی اس درجہ لوگ سہمے ہوئے سن ان لوگوں نے دورے. اوہ حجاج بن یوسف جدا ممبر تے بیٹھا نا ایک دن, ممبر تے بیٹھا تے کسی نے پرچی لکھ کے رکھ دیتی. ممبر تے پرچی لے کے رکھی کہ تیرے تو پہلے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بھی خلیفہ بنے, عمر بن عبدالعزیز بھی خلیفہ بنے تے عوام بڑی خوش سی. پر تو آیا تے لوگ سہم گئے, تو قتل کر دیتے. اتنا ظالم انسان ہے تو انہاں کو سبق کیوں نہیں سیکھتا کہ حضرت عمر فاروق کو سبق سیکھ, عمر بن عبدالعزیز کو, مولا علی کو, سمان غنی, ابو بکر صدیق کو سبق سیکھ. حجاج بن یوسف ممبر تے بیٹھا تے کہنے لگا منوں تے سبق سکھاندے ہو کہ میں عمر فاروق ورگا بن جاواں. پر تو انہوں یہ نہیں پتا کہ جدو عمر فاروق حکمران سی ادو عوام بھی ابو ہریرہ تے ابو ذر غفاری ورگی سی. کہنے لگا تسی ابو ہریرہ تے ابو ذر غفاری ورگے بن جاؤ, میں عمر فاروق ورگا بن جاؤں. اس ظالم حکمران عوام دے گناہاں دی سزا بھی ہوندی ہے. گرامی قدر حضرات انہاں لوگاں دے دور کو بول نہیں سکدا, پر عمر فاروق مائی دے قریب بیٹھے تے جنگل وچ بیٹھے مائی نو پوچھدے نے عمر کیویں دا ہے؟ مائی کہن لگی سنیا لوگاں دے حق چ بڑا چنگا پر مینوں نہیں پوچھدا. فرمایا مائی جی کیوں؟ اخے سارے دے وظیفے مقرر کیتے میرا کیتا ہی نہیں. تے آپ فرمان لگے مائی جی تسی جنگل چا کے ڈیرا لگایا, شہر تو اتنی دور کلے ہی رہندے ہو تے عمر نو کی پتہ تسی ایتھے رہندے ہو؟ لو میرا جملہ سنو تے تقریر دن چوڑ جملہ جے ساری دا چور صاحب تو آڑی محنت دا پھل میں عرض کرا او مائی دا ایک جملہ. مائی کہن لگی میرا وظیفہ مقرر نہیں کیتا. آپ نے فرمایا مائی تو جنگل چیڑی دور رہنی ہے, عمر نو تیرا کی پتا ہے تو کلی جنگل چ رہنی ہے؟ تے مائی بول کے کہن لگی جے پتہ ہی نہیں رکھنا تے خلیفہ کیوں بنے نے؟
جب پتہ ہی نہیں رکھنا تے خلیفے کیوں بڑے. عمر فاروق دی چیخ نکل گئی تو رو کے مائی نو فرمان لگے مائی جی عمر میرا یار ہے تے جے میں نہ جو سودا کر لو تو میں عمر نو منا لواں گا. دسو کتنے پیسے لینے نے کہ قیامت نو عمر دی شکایت نہ کرے آجے. مائی کہنے لگی شکایت میں رب نو کرنی ہے. فرمایا مائی جی پیسے دسو شکایت بیچو. مائی کہنے لگی جے انہیں کو پیسے لے دے میں تے پھر میں صلح کر لوں گی. حضرت عمر فاروق نے تھیلی پیسہ نہیں منگوائی مائی نو دیتی. مائی نے کور رکھی تے ہاتھ جوڑ کے کہنے لگے میرا ہی نام عمر فاروق ہے میری قیامت میں شکایت نہ کر. میں نے یہ پڑھیا کرنا اج دین نبی دا بانگ یتیم روے تے کرلاوے کوئی عمر بہادر تے روندے نو گل لاوے. دین نبی دا بانگ یتیمہ روے تے کرلاوے جے ہووے کوئی عمر بہادر روندے نو گل لاوے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت آپ دے دور خلافت ایران فتح ہویا فارس فتح ہویا روم فتح کیتا گیا. اج میں امریکہ اج سپر پاور ہے نا. حضرت عمر فاروق دے دور چ دو سپر پاور سن جویں اج روس تے امریکہ اس دور وچ ایران تے روم دنیا دیاں بڑیاں قوتاں سن تے سپر پاور سن اس ویلے. جدو فتح کیتے مسلمانہ نے تے صحابہ نے وہ حیران رہ گئے. دنیا دیاں سپر پاورانو فتح پتہ کنا کیتا جنہ دے کپڑے اتے ایک ایک کپڑے تے کمیز تے 12 جگہ ڈاٹ دے پیوند لگے ہوئے تھے. انہاں دنیا دیاں عظیم سپر پاورانو زمین چ تحس نحس کر کے رکھ چھڑیا. جدو ایران دی دولت اکٹھی کی تھی نا مال غنیمت پتہ کتنا مال غنیمت آیا مدینے. میں ایک کتاب وچ پڑھیا 19 خرب اج دا کنا 19 خرب روپیہ اج دا ہووے تے ایران وچ اتنا مال غنیمت مدینے پہنچیا. مسلمانوں نے پہلی مرتبہ اتنی دولت اتنی عالی شان چیزاں دیکھیاں تے ایران فتح کر کے جڑی لسٹ بھیجی نا صحابہ نے مدینے ایران تو لسٹ بھیجی کہ اے سامان اسی ایران تو بھیجن لگیا. میں کتابہ پڑھیا کہ پہلا اونٹ مدینے سی تے آخری اونٹ ایران سی. اتنا لمبا قافلہ لسٹ جدو مدینے پہنچی نا تے حضرت عمر فاروق نے لسٹ دے مطابق ایک ایک چیز گنوائی تے ایران تو لے کے مدینے آمد تک ایک سوئی دا بھی فرق نہیں سی. ایک سوئی دا بھی جیڑی لسٹ بن کے آئی مدینے سارا وہی سامان پہنچیا. ایک سوئی بھی وچوں گم نہیں ہوئی. کسے بے ایمانی نہیں کیتی کسے امانت وچ خیانت نہیں کیتی. حضرت عمر فاروق جدو سامان پورا آیا تے آپ فرماتے ہیں تیرا شکر ہے مولا تیرا شکر ہے تو مینوں ایڈے چنگے لوگ دیتے نے جنہاں امانت وچ خیانت نہیں کیتی. مولا علی کندھے تے ہاتھ رکھ کے فرمان لگے سونیا تو امانت دار ہے اس واسطے تیری ساری قوم امانت دار ہے. حکمران امانت دار ہوئے ساری قوم امانتدار ہو جائے گی. شیخ سعدی نے فرمایا اگر حکمران ایک انڈا بے ایمانی دا کھاوے گا نا تے او دی قوم مرغے کھاوے گی. حکمران صرف انڈا بے ایمانی دا کھاوے تے قوم پھر مرغے بے ایمانی دا کھاوے. آسی دور خلافت حضرت عمر فاروق بڑا مشہور واقعہ تو سنے ہوئے گا. ایک دن مدینے دی گلی چے جا رہے ادھی رات دا ویلا ایک گھر چو نا آپ نے پھسر دی آواز کو گلاں پہ کر دے کان وچ. آپ نے نا اس طرح دیوار نہ کان لگا کے سنیا اندر گلاں پہ کون رات ویلے کر دے تے ویکھیا تے ماں تے بیٹی پیاں گلاں کر دیا. توجہ ہے تے ماں بیٹی نو کہہ رہی دیے اٹھ تے دودھ وچ پانی پا دے. جڑا دودھ وچ پانی پانا سی گناہ نہیں نہ سمجھ دے.
پانی پانا دودھ چ گناہ نہیں سمجھتے، جھوٹ بولنا گناہ نہیں سمجھتے، اسی چھوٹے چھوٹے گناہاں نوں نہیں سمجھتے تے پوچھتے ہیں کبیرہ تے صغیرہ چ فرق کی ہوندا ہے؟ یاد رکھیو جیڑے صغیرہ نوں صغیرہ سمجھ کے کیتا جائے وہی کبیرہ ہے، جیڑے گناہ نوں چھوٹا سمجھ کے کیتا جائے وہی بڑا ہے۔ گناہ چھوٹا نہیں ہوندا تے نیکی بھی چھوٹی نہیں ہوندی۔ نہ گناہ نوں چھوٹا سمجھ کے کرتے، نہ نیکی نوں چھوٹا سمجھ کے چھوڑ۔ ماں بیٹی نو کہہ رہی بیٹی دودھ چ پانی پا لے، کوئی نہیں پیا ویکھدا تے بچی کہہ رہی اماں جی دور عمر فاروق دا میں نہیں دودھ چ پانی پانا، تے ماں کہہ رہی دھیے کوئی نہیں پیا ویکھدا تے بیٹی بول کے کہندی امی عمر نہیں ویکھدا، عمر دا رب تے پیا ویکھدا۔ ہائے ہائے جد حکمران انج دے ہون تے رعایا انج دی ہوندی ہے۔ بیٹی نے آکھیا عمر نہیں ویکھدا، امی عمر دا رب پیا ویکھدا۔ صبح گھر آئے تے پتہ کرایا، پتہ کرو گھر کدھر، پتہ لگیا فلاں گھر ہے، فلاں عورت ہے، بیٹی فلاں ہے۔ نوجوان عمر فاروق نے اپنے پتر نو بلایا، پتر نو بلا کے فرمان لگے اسے گھر دے اندر ایک بچی ہے، بچی بڑی امانت ہے اور میرا دل کر دے تیری شادی اسے بچی دے نال کر دے ماں۔ واہ عمر فاروق تیری سیانت صدقے جاواں، تیری فراست صدقے جاواں۔ اس بچی دے نال اپنے پتر دی شادی کی تھی، نہ کتاباں جی پڑھے اس بچی چو اللہ نے کو ہور بچی پیدا کی تھی۔ او بچی جیڑی پیدا ہوئی اودے وچ عمر بن عبدالعزیز پیدا ہوئے جنہوں دنیا جو عمر ثانی آخری۔ عمر فاروق دی فراست کتے گئی؟ پہلے سنو میاں صاحب دے کلام تے پھر میں نال ہی اگلی گل سنا دینا۔ یار ہن کنوں سناواں تسی بول دے نہیں سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں دی ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں گل سمجھو آسانی نہ سمجھ۔ صبح کسے پنساری دی دیا حکیم دی دکان تے جایا جے انہوں آکھا جے تمہ دیو کی تمہ ایک بڑا کڑوا پھل اتنا کڑوا کہ پتے بھی اتنے کڑوے اودیاں ویلاں تو اودی شاخ بھی اتنی کڑوی ہوندی ہے کہ میں پڑھیا حکمہ دیا کتابہ کہ تمہ اتنا کڑوا ہوندا ہے کہ پاؤں دے نیچے رکھیے نا، پاؤں دے نیچے تلوے دے تے تمہ دی کڑواہٹ گلے چاہ جاندی ہے، صرف ہو دیتے پاؤں رکھیے تے تمہ دی کڑواہٹ گلے چاہ دی اتنا کڑوا پھالے تے او دی کڑواہٹ او دے پھل وچ بھی ہوندی ہے تے پتیاں چ بھی ہوندی ہے تے بیاں چ بھی ہوندی ہے تے ٹہنی چ بھی ہوندی ہے، اتنا کڑوا پھالے تمہ عام طور تے پکی وچ میدے دی بیماریاں چ استعمال کیتا جاندا ہے۔ میاں صاحب مثال کی دیندے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی سنے پتیاں سنے پیاں جڑے کم کماون ماواں سویو کماؤں دیاں تیاں۔ فرماتے ہیں جویں تمے دی کڑواہٹ دے بیاں تے پتیاں چ جاندی ہو نا انج ماں دا سر بھی اولاد وچ جاندا ہے۔ جڑے کم کماون ماواں سو کماندیاں تیاں۔ او بچی اپنے پتر واسطے انتخاب کیتا جڑی بچی رات نو دودھ چ پانی نہیں پایا، انہوں بہو بنا کے گھر لیا، اس بچی چو بچی پیدا ہوئی، اس بچی چو پھر عمر بن عبدالعزیز پیدا ہوئی۔ ان عمر بن عبدالعزیز کون ہے سناوا؟ اور فقہا نے حضرت عمر بن عبدالعزیز دا دور بھی خلفائے راشدین دے دور چ شمار کیتا ہے، انہاں نے خلفائے راشدین چ شمار کردے نے بعض علماء۔ ایک گورنر دے بیٹے سن، گورنر دے
گرامی قدر حضرات خوشبو اتنی استعمال کر دے سن جب گورنر دے بیٹے سن اتنی خوشبو استعمال کر دے سن اور خوشبو کیڑی عود دنیا دی سب تو مہنگی خوشبو عود استعمال کر دے سن اور اتنی زیادہ خوشبو لگا دے سن کہ جس گلی چ گزر دے سن کئی دن اس گلی چ آپ دی خوشبو آندی سی تے لوگاں نو پتہ چلدا سی تو عمر بن عبدالعزیز گزر کے گیا ہے اتنی خوشبو استعمال کر دے کہ میں کتاباں وچ پڑھیا کہ اگر کسی چیز نو اس طرح کر کے ہاتھ لگا کے اٹھا لیندے سن نا تے لوگ اس چیز نالوں عود اتار کے اپنے کپڑے نو لگا دے سن اتنی خوشبو استعمال کر دے جدو گورنر دے بیٹے سے اچانک آپ دے سر تے خلافت دا بھار رکھیا گیا روندے گھر آئے فرمایا میں نے خلیفہ بنا دیتا گیا ہے روندے گھر آئے گھر آ کے اپنی ساری دولت غریباں چ بانٹ دیتی پھر او عمر بن عبدالعزیز کہ ایک باری سیب مال غنیمت آپ دے سامنے پیش کیتے گئے سیب آپ دا بچہ پہ کھیل دا سی او بچے نے سیب اٹھا کے منہ چ ڈالیا تے پتر دے منہ تے تھپڑ ماریا سیب کھو کے رکھ لیا فرمایا چل اے غریباں دا مال ہے بچہ روندا آ کے تے ماں دی گودی چ بیٹھا تے ماں نو عرض کیتی امی میں سیب کھاواں لگا ابو نے ماریا ہن ماں کون ہے ماں خلیفے دی پوتری خلیفے دی بیٹی عبد الملک بن مروان دی پوتری خلیفے دی پوتری خلیفے دی بیٹی خلیفے دی بہن تے خلیفہ دی بیوی نازان دی پلی ہوئی سی پتر دا غم سن کے مار رون لگ پی کیوں کہ گھر چ اینے پیسے نہیں کہ ایک سیب خریدیا جا سکے ہمسائی نو پیغام بھیجا تھوڑے جے پیسے ادھار دیویں پتر نو سیب کھلانا ماں نے ادھار پیسے لے کے سیب منگوایا پتر نو کھلایا پتر کھا لیا تو عمر فاروق عمر بن عبدالعزیز آگے تے سیب دی خوشبو آئی تے بیوی نو ڈانٹ کے پوچھا کیا بیت المال دا کوئی سیب ساڑھے گھر تے نہیں آگیا بیوی نے ہاتھ جوڑ کے کی تھی نہیں ماں نے دکھڑا سنایا تے آکھیا خلیفے دی بیوی خاندانی شہزادی سن ایک سیب بچے نے منگیا تے میری جتنی اوقات نہیں کہ پتر نو سیب کھلا سکا ہمسائی کو پیسے ادھار لے کے پتر نو سیب منگوا کے کھلایا حضرت عمر بن عبدالعزیز شہزادے سن آپ بھی پر ہن خلیفہ بنے تے عجیب زندگی گزار لینا رو کے فرمان لگے میں تیرا دکھڑا سمجھنا پر میں اپنی اولاد نو حرام نہیں کھلا سکتا میں نہیں اپنی اولاد نو حرام کھلا سکتا او عمر بن عبدالعزیز آپ تے گھر وچ کئی دن فاقہ کر دینے قانون کی بنایا ایسا زکاة دا نظام بنایا کہ آپ دی ساری عوام اتنی امیر ہو گئی کہ پورے ملک دے اندر زکاة لین والا ہی کوئی نہیں زکاة لین والا کوئی نہیں اتنا مال خزانے سے جمع ہو گیا کہ آپ نے ایک دن وزیروں نے بلا کے پوچھا کہ اتنی دولت اکٹھی ہو گئی انہوں کتنے خرچ کریے کام سارے ہو گئے گلیاں بن گئیاں بازار بن گئے لوگ امیر ہو گئے خزانے سے دولت بڑی ہے ہن کی کریے کسے مشورہ دیتا انج کرو کہ جنہ ہوتے قرض ہے نا انہاں دا قرضہ حکومت والوں ادا کر دیتا جائے آپ نے پورے ملک سے اعلان کر دیتا جڑے مقروض نے سارے آ جاؤ سارے مقروض کٹھے ہو گئے فرمایا حکومت والوں نے سارے دا قرضہ ادا کر دیتا جائے قرضہ ادا کر دیتا تے دولت اجے بھی بڑی کٹھیا کر کے فرمایا انج کرو ہن جڑے ملک چ کمارے نے نا سارے دی شادی حکومت والوں کرا دے حکومت دے خرچے تے سارے کمارے دی حکومت دے خرچے تے شادی ہو گئی پھر بھی حکومت دا خزانہ نہ مکے آپ نے فرمایا انج کرو ہن پھر خزانہ کتھے خرچ کریے لوگاں مشورے دیتے آپ سارے کام کر دے رہے سارے کام ہو گئے خزانے چ دولت پھر بھی موجود ہے حکومت وزراء نے عرض کی تھی ہن کی کریے آپ نے فرمایا جتنے پیسے ہن بچ گئے نا سارے دے دانے تے گندم خریدو غریباں چ بانٹ دیو گندم بانٹ دتی گئی پھر بھی بچ گئی عرض کی تھی ہن کی کریے فرمایا گندم اٹھاؤ تے جنگلاں تے پہاڑاں وچ سٹاؤ میری حکومت کو پرندہ بھی گزرے بھوکا نہ گزرے فرمایا میری حکومت کو پرندہ بھی بھوکا نہ گزرے آسان مسلمان حکمران آسی خلافت راشدہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار بازار چ گزرے تو 2 سوٹ لے کنے 2 سوٹ خریدے ایک مہنگا تے ایک سستا مولا علی دا سوٹ جڑا ہوندا سی نا بڑا بھی ہوندا سی نا جڑا بڑا قیمتی ہوندا سی 2-3 آنے دا ہوندا سی آنے پرانے زمانے
دو سوٹ خرید کے لائے، ایک مہنگا تے ایک سستا، تے سستا اپنے لئے رکھیا تے مہنگا غلام نو دے دیتا. انہیں عرض کی تھی میں غلام ہاں، تسی آقا ہو، مہنگا تسی رکھو، منو مہنگا دے رہے ہو، آپ سستا پہ رکھ دے ہو. آپ نے ارشاد فرمایا کہ میرا سستے نال بھی گزارا ہو جاتا ہے، تو مہنگا پہنیا کر. اور یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ لوگاں نو امیراں والا کھانا کھلا کے تے آپ بھوکے گھر آ جاندے سن تے گھر آ کے زخمین وچ نمک گھول کے نا اودے نال روٹی کھانی تے لوگاں نے پوچھنا لوگاں نو چنگا کھلاندے ہو تے آپ اے والا آپ نے فرمایا جڑا میں کھادا کملی والے تے اب ہی نہیں سن کھاندے حضور تے اب ہی نہیں سن کھاندے. او بازار چک بی بی گئی نا مثال بدن اکثر تے کپڑے دی دکان تے جا کے کہنے لگی مینوں نہ کچھ سستا جے کپڑا دے دیو. پوچھا کیوں؟ آکھے میرے پتر دی شادی ہے تے مہنگے میں خرید لینے تے آ جڑا سستا او گھر دا جڑا ڈرائیور تے او نوکر ہے نا اونوں ذرا سستا سوٹ دینا پتر دی شادی دی خوشی وچ. او مائی تے سستا سوٹ لے کے ٹر گئی ڈرائیور واسطے تے نوکر لئی. تھوڑی دیر بعد وہی نوکر آ گیا اسے دکان تے کہنے لگا ایک مہنگا جا سوٹ دیو. انہیں آکھیا کیوں؟ آکھیا میری مالکن دے پتر دی شادی ہے میں انہوں شادی تے تحفہ دینا ہے. او مہنگا خرید رہا تے مالکن اسے نوکر لی سستا خرید لئی. میں نے سچی دس رسول پر تارڑ دے رہن والے پھر غریب کون ہویا؟ او مالکن غریب ہے نا اندروں غریب ہے او غریب ہے نا. او مالک دے سستا غلام ری خریدے تے غلام اپنے مالک لی مہنگا خریدے. پتہ لگیا اصل غریب او مالک نے جڑی اندروں غریب ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے روگاں وچوں روگ جے ڈاڈا جس دا نام غریبی کنڈ والا کے لگ جاندے نے اے رشتہ دار قریبی. مہنگے کپڑے پا کے کدے کوئی امیر نہیں بنیا تے تن تے پوشاک پہن کے کوئی امیر نہیں ہوندا. کھانے پیٹ چ لذیذ ڈال کے بھی کوئی سخی نہیں بندا. سخاوت انہوں کہندے نے کہ اپنے گھر 3 دن دا فاقہ ہوئے تو بوئے تو منگتا بھی خالی نہ جاوے. انہوں سخاوت کہندے نے. حضرت عثمان غنی نا اپنے غلام دا ایک دن کن پکڑ کے نا تے مروڑیا. انہیں کو غلطی کی تھی کن مروڑیا. تھوڑی دیر بعد احساس ہویا تے غلام نو بلا کے معافی مانگ کے فرمان لگے میرا کان مروڑ. انہیں عرض کی تھی تسی خلیفہ ہو میں نوکر ہاں تسا کان مروڑ لیا تو آڈا حق کے مروڑ لیا. فرمایا نہیں میرا کان مروڑ. انہیں نا ہلکا جا پکڑ کے ایسرا کیتا. فرمایا نہیں جی میں مروڑیا سی ہوں میں مروڑ. اور جنہ دی تربیت مصطفیٰ کی تھی فرمایا اوہ کان مروڑ. حضرت عمر فاروق نے نا ایک دن اپنے غلام نے نماز پڑھدا ویکھیا تے آپ نو خیال آیا اے نمازی بندہ ہے تے اللہ دی عبادت کردا ہے تے میرے بھی سارا دن کم کردا ہے. آپ نے انہوں بلا کے فرمایا تو آزاد ہے تو اللہ دی عبادت کریا کر میرے کم کوئی اور کر دے تو اللہ دی عبادت کریا کر. وہ چلا گیا نا تے باقی نوکراں نو پتہ لگ گیا کہ جڑا نماز پڑھے نا عمر فاروق نو آزاد کر دیندے نے. او سارے نوکراں نے صلاح کر لئی. جدو حضرت عمر فاروق نے گزرنا نا انہاں دھیان رکھنا تے آپ دے گزردے انہاں نماز دی نیت کر لینی. جنہ نوکر چاکر رکھے نا انہوں نے پتہ ہے بڑیاں چلاکیاں کر جاندے ہیں. ان غلام نے نماز دی نیت کر لینی. آپ نے انہوں آزاد کر جنہوں نماز پڑھ دیں وکھنا انہوں ہی آزاد کر دینا. ایک دن ایک وزیر نے عرض کی تھی حضور اے تو انہوں دال آندے نے تسی آندے ہو تو نماز پڑھن لگ پندے نے کہ نماز پڑھن گے تو آزاد کر دیں گے. عمر فاروق نے فرمایا میں پتہ ہے میں دال آندے نے پر وہ دا کیڑا چنگا ہے وہ رب دے نا تے دال آئی جاندے نے میں رب دے نا تے دا کھائی جانا. وہ میں رب دے نا تے دال آندے نے میں بھی رب دے نا تے دا کھائی جانا. میں گھڑی چاندے گل سنا رہے سے کہ اللہ دے ولی سن انہوں دکان کھولی پینڈ چنا تے لوگ انہوں کھوٹے سکے دے کے تے چیزاں خرید کے لے جاندے سن. انہوں کھوٹے سکے بھی رکھ لینے. کسے دیکھ دے نا کیا لوگ تانوں دال آندے نے سرکار ہے کھوٹے سکے دے جاندے تو انہوں نہیں پتا کھوٹا تے کھارا کڑا ہے. فرمایا میں نے پتا کھوٹے نے پھر بھی لے جانا. انہیں عرض کی تھی کھوٹے سکے کیوں لیں دے ہو؟ فرمایا میں کھوٹے سکے لے لینا قیامت انہوں رب نو آکھاں گا یا اللہ تیرے بندیاں دے کھوٹے سکے میں لیں دا رہا میں بھی کھوٹے عمل لے کے آیا میں قبول کر دا رہا تو بھی قبول کر لے. یہ دے صدقے رہا میرے بھی قبول کر لے. آؤ بڑے لوگ سن جنہ دیاں گلاں بڑی
وڈے لوگ سانو وڈے کم کر گئے. حضرت عمر فاروق دے گھر نا خوشبو آئی. ہنے خوشبو مالے غنیمت تول کے لوگاں نو برابر تقسیم کرنے سے فرمایا مدینے دی کوئی عورت بولا جنوں تولنا ٹھیک ہوندا ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. ساڈے بیلیاں دا پتہ کی حال ہے. اے دکان تو ریڑی تو گنڈیریاں لینا کلو لین واسطے 2 کلو چکھ جاندے نے. مونگ پھلی ایک پا خریدنی ہوئے تے آدھا کلو ویسے ہی چکھ جاندے نے ریڑی تے. ایڈے سیانے پر میں تینوں دساں جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے راکھے سن. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مدینے دی کو بی بی بلاؤ جڑی خوشبو اچھی طرح تول سکے. کول بی بی بیٹھی سی آتے کا انہاں دا نام سی. عرض کر دی حضور میں اچھی طرح تول لنیاں میں تول کے بند دے واگی. فرمایا تو نہیں تولنا. حضور کیوں؟ فرمایا تول دے خوشبو جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے نا وہ اضافی ہونی ہے وہ وادو ہونی ہے. تے میرے گھر وچ کسی غریب تو زیادہ خوشبو آوے میں برداشت نہیں کر سکتا. ایک دن دوسری بیوی نے خوشبو تولی تے قدرت دے دوپٹے چو خوشبو پئی آوے. فرمایا خوشبو تیرے دوپٹے چو کیوں آئی؟ بیوی نے عرض کیتی تول رہی سان تو جڑی ہتھاں نو لگی وہ ہاتھ صاف کیتے سن. دوپٹہ زور نہ خوسے نہ پکڑ کے کھینچ کے تے پانی کو لگے گرم پانی کر کے آپ دھوندے رہے تے سونگ دے رہے جب تک خوشبو ختم نہیں نہ ہوئی. بیوی نے دوپٹہ نہیں دیتا. آئی عمر فاروق آنے نبی دے خلافہ آسی انہاں دی سیرت. نوجوانوں میری ملت دے نوجوانوں ایک ایک گل کر ارزا تے بڑا وقت دور ہو جائے گا بڑا وقت لگ جانا ہے. آؤ آخر تے حضرت سیدنا سلطان باؤ رحمت اللہ علیہ ایک شعر پڑھا. اس شعر چ میں ساری منڈ کرن لگا جنی میں ہون تک گفتگو کی تھی ویسے تے بڑی لمبی سے مگر وقت زیادہ ہو گیا. عرفات سلطان نے فرمایا ادیلانت دنیا تے پوری دنیا دارا جنہ را مالک دے خرچ نہ کی تھی او لین غضب دیاں مارا پیواں کھولو کہ پتر کو ہاوے پتھ دنیا مکارا جنا را مالک دے خرچ نہ کی تھی او لین غضب دیاں مارا پر جنا ترک دنیا دی ایک دی باہوں او یو لہسن باغ بہارا. خلیفہ سلمان بن عبد الملک کعبے دا طواف پیا کرے. انہوں کسے دسیا او جڑا تیرنا نوجوان طواف پیا کردا ہے اے حضرت عمر فاروق دا پتر ہے حضرت سالم بن عبداللہ بن عمر. وقت دے خلیفے نو خیال آیا کہ جڑا سالم بن عبداللہ بن عمر ہے عمر فاروق دا پتر ہے وقت دے بڑے خلیفے دا پتر ہے تے ہووے نہ تے دے کولو کوئی گل بات ہی کرا طواف کردا قریب آ کے کہن لگا تسی عمر فاروق دے پتر ہو ہن وقت دا خلیفہ میں ہاں حضور تانوں کو دنیا دی ضرورت ہوے کوئی چیز دی ضرورت ہوے تے مینوں دسو حضور میں تہاڈی ضرورت پوری کر دیواں. تڑپ جاؤ گے جملہ سن کے. حضرت سالم بن عبداللہ نے ایک باری اودے ول ویکھیا تے ایک باری کعبے ول ویکھ کے فرمان لگے کھلوتا رب دے گھراں تے منگاں تیرے کولوں کھلوتا رب دے گھر تے منگاں تیرے کولوں. وہ شرمندہ ہو گیا جدو طواف کر کے کعبے چوں نکلے تے باہر آ کے کہندا چلو ہن تے رب دے گھروں باہر آ گیا ہن ہی کچھ منگ لو. فرمایا دنیا منگاں کہ آخرت منگاں. کہنے لگا آخرت دا تے مینوں اپنا بھی نہیں پتا تے میں تے دنیا ہی دے سکنا دنیا دی کوئی چیز مانگ لو کوئی مال مانگ لو. آپ نے فرمایا تو تے دنیا دا بادشاہ ہے تے میں تیرے کولوں مانگا دنیا تے کدے دنیا بنانے والے کولوں بھی نہیں مانگی. فرمایا جنہیں دنیا بنائی کدے وہ دے کولوں نہیں مانگی تے تیرے کولوں دنیا مانگا.
وہ شرمندہ ہو گیا جنہ ترک دنیا دی کی باہو اوہی لہسن باغ بہارا ہو. میری ملت دے نوجوانوں بڑا کچھ ہی بیان کرنے واسطے مگر پھر انشاءاللہ کدے خلفائے راشدین کانفرنس آماں گے تے مزید انشاءاللہ انہوں نے دور دیاں گلنا آپ آپ نو عرض کریں گے. ایک واقعہ دی فرمائش ہوئی کیوں سنا دیئے جی سبحان اللہ فرماؤ تے. نبی پاک جنگ احد جگہ نا تے ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام سی حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ. حضرت ابو سعید خدری دے والد. آپ دی ایک چھوٹی جی بچی سی جڑی مدینے دے بار کھڑی. صحابہ جدو شام نو میدان چو جنگ چو واپس مدینے آئے تے بچی ہر صحابی نو پوچھے میرے ابو کتھے. تیاں والے بیٹھے ہو پترانو بھی اڑیک ہوندی ہے پر تیاں نو جڑی اڑیک ہوندی ہے نو پیوما دی اکو وقت دی ہوندی ہے. جیڑا صحابی آوے بچی پوچھے میرے بابا کتھے نے. اچانک حضرت عمر فاروق دی سواری آئی. بچی کہنے لگی عمر جی میرے ابو کتھے نے. آپ نو پتہ سی دے بابا شہید ہو گیا نہیں. بچی دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی نا تیرے بابا مینوں نہیں پتہ کتھے نے. میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے. عثمان غنی دی سواری آئی کہنے لگی عثمان غنی میرے ابو کتھے نے. پتہ سی بابا دے شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. فرمایا بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے. مولا علی دی سواری آئی پوچھ دیئے میرے ابو کتھے نے. آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے نے. بچی دا دل نہ توڑے آؤ. فرمایا بیٹی رومی نا میرے پیچھے ابو بکر صدیق پہ ہو گئے نے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے. حضرت صدیق اکبر دی سواری آئی. بچی کہنے لگی ابو بکر جی میرے ابو کتھے نے. آپ نو نہیں سی پتہ دے بابا شہید ہو گئے نے. سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی تیرے ابو میرے پیچھے پیچھے پیوں دین. ادھر اسرائیل روح لے کے جا رہے ادھر صدیق دے لباں سے نکل گیا ابو پیچھے پیوں دین. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا سادہ قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پڑنا چاہیے. یار دا یار چھوٹا نہیں پڑھنا چاہیے. اے او سن جنہاں نے مصطفیٰ دے قدمین پاک وچ بیٹھ کے وقت گزارے تے جدے غلاماں دا آ حال ہے اس مالک دا کی حال ہوے گا. انہاں دی عظمتاں دے کیا کہنے. گرامی قدر حضرات میں نے جے پڑھیا کرنا ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ. ہاتھ چکے میرے نال جڑا جڑا غلام آئے مل کے پڑھیے میرے نال ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ. ہے جن آپ دی کیتی غلامی یا رسول اللہ. فرشتے سنو دے سلامی یا رسول اللہ. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. فرشتے سنو دے سلامی یا رسول اللہ. سلام علیکم طبتم فادخلوها خالدین. فرشتے سنو دے سلامی یا رسول اللہ. ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا. او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے. کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکدا ہے. تسی کہندے ہو کہ ساڑھے فلاں ولی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا, زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا, ساڑھے ولی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی. یہ کیویں ہو سکدا ہے؟ انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکدی تے ملکاں دے پار ویکھنا.
ਕਿਵੇਂ ਮੁਮਕਿਨ ਹੈ? ਇਹ ਗੱਲ ਨੂੰ ਪਹਿਲੇ ਸਮਝਣਾ ਬੜਾ ਮੁਸ਼ਕਿਲ ਸੀ, ਪਰ ਜਦੋਂ ਦਾ ਮੋਬਾਈਲ ਆਇਆ ਨਾ ਇਹਨੇ ਬੜੇ ਮਸਲੇ ਹੱਲ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ। ਅੱਛਾ, ਪੁੱਤਰ ਬਾਬਾ ਜੀ ਅਮਰੀਕਾ ਬੈਠਾ ਤੇ ਬਾਬਾ ਪਾਕਿਸਤਾਨ ਬੈਠਾ ਤੇ ਪੁੱਤਰ ਕਹਿੰਦਾ ਅੱਬਾ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰਨ ਲੱਗਾ। ਪੁੱਤਰ ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰਦਾ ਤੇ ਅੱਬਾ ਜੀ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਵੇਖਦੇ ਵੀ ਨੇ, ਆਵਾਜ਼ ਵੀ ਸੁਣਦੇ ਨੇ, ਦਰਮਿਆਨ ਚ ਤਾਰ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਨੈਕਸ਼ਨ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਪੁੱਤਰ ਅਮਰੀਕਾ ਤੋਂ ਅੱਬੂ ਨੂੰ ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰ ਰਿਹਾ ਤੇ ਅੱਬਾ ਜੀ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਹੁਕਮ ਦੇ ਰਹੇ ਨੇ, ਪੁੱਤਰ ਜੀ ਇੰਨੇ ਪੈਸੇ ਭੇਜ ਦਿਓ। ਅੱਬਾ ਜੀ ਆ ਗਏ ਜੀ, ਉਹ ਆ ਗਏ, ਵਾਕਈ ਪੈਸੇ ਆ ਗਏ। ਇਹ ਮੋਬਾਈਲ ਨੇ ਤੇ ਬੜੇ ਮਸਲੇ ਹੱਲ ਸੁਣੀਆਂ ਤੇ ਕਰ ਦਿੱਤੇ ਬਈ। ਉਮਰ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ बैठे मदीने दे मस्जिद दे नबी दे मिंबर ते हजरत सारिया ईरान जंग कर रहे थे, हजरत उमर मदीने में बह के वेख रहे। अच्छा, जे बंदे दे बनाए मोबाइल दे विच इना कमाल है ते जिन्हां नूं रब अपनी वहदत दियां अखियां अता करे। मियां साहब दे दरबार ते लै चलना पुछ के देवां इस अख वालों। आ तुसी नहीं बोले नहीं ते लै मैं जाना सी। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं, जे रब दिल दियां भाई, जे रब दिल दियां अखियां देवे चानन लावे नूरों ए बलियां नो हर शै नजरी आवे। क्या नेड़े क्या दूर ए बलियां नो हर शै नजरी आवे। क्या नेड़े क्या दूर। ओ ईरान जंग कर रहे थे, मेरे फारूक मदीने बह के फरमाते ने, या सारियत अल जबल, या सारिया अल जबल, या सारियत अल जबल। फरमाते ने सारिया पहाड़ वल वेख, सारिया पहाड़ वल वेख, सारिया पहाड़ वल वेख। हजरत सारिया ईरान ते उमर मदीने, एक महीने का सफर। मदीने वाले लोगों ने तारीख ते दिन लिख के रख लिया। एक महीने बाद एक मुजाहिद आया, उन्हें आख्या मुबारक होवे, फतह हो गई। एक महीने बाद हजरत सारिया आए थे, लोग मदीने दे पूछे फतह किवें मिली? फरमाया जंग हार चले सा, ईसाई साडी कंड वालों हमला करन लगे, उधर पहाड़ सी, सानू नहीं सी पता सा जंग हार जानी। उमरे फारूक दी आवाज गई से। पूछया उमरे फारूक दी आवाज ईरान गई ते तुसी ईरान उमर मदीने बह के पुकारिया ते ईरान तो हानू कितनी आवाज सुनी गई? आपने फरमाया रब्बे काबा दी कसम, ईरान मैनू इंज लगदा सी जिवें उमर मेरे मोढियां ते बह के पिया बोलदा है। आ मैं तेनू हवा ते हुक्मरानी सुनावा। पता चलिया कि बैठे थे मदीने ते वेखदे पे ईरान, पर्दे उठ गए पर्दे। हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह पर्दे दे मुतल्लक फरमाते ने कि इंसान जिवें तुसी अपने दरवाजे दे सामने एक पर्दा लटकांदे हो ना, दरवाजे दे सामने, क्यों? ताकि बाहरों किसी गैर महरम दी निगाह अंदर ना पै जाए। असी अपने दरवाजे ते पर्दा लटका देने, पर जे कदे तेज हवा चले ना तो पर्दा फिर उड़ता है। जदों पर्दा उड़ता है ना फिर बाहरों अंदर नजर आता है, अंदरों बाहर नजर आ जाता है, क्योंकि पर्दा उड़ जाता है। हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह फरमाते ने, इंसान तेरे दिल ते भी पर्दे ने, झूठ दे, फरेब दे, हसद दे, लालच दे, गीबत दे, धोखा दे, फरेब दे, लालच दे, इस सारे पर्दे तो अपने दिल दे पाले। फरमाते ने पर कदे ओदे लुत्फ दी हवा चले ना ते ये पर्दे उड़ते ने ते फिर हर शय पे नजरी आती है। जिन्हां दे पर्दे उठ जाते ना फिर उन्होंने जमीन ते आसमान की हर शय नजरी आ जाती। जिन्हां दे पर्दे उठ जाते ने गिरामी कदर हजरात,
لوگوں نے حضرت ساریہ نے پوچھا کنی آواز گئی تھی. آپ نے فرمایا مینوں انج لگدا سی جی عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے. اگلی گل میں اکثر سنانا لطف لو گے. حضرت عمر فاروق دا ایک بچپن دا بیلی سی, وہ منکے رہندا سی. ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پیا دے, اوے عمر, اوے عمر, اوے عمر. لنگوٹیا یار سی نا, انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,000 3 مربع میل دا کلا ہی وارث ہے. نہیں سمجھے؟ کوئی 1 مربع دا چودھری, کوئی 2 مربعوں دا چودھری, کوئی 3 مربعوں دا, کوئی 10 مربعوں دا چودھری. عمر فاروق ہوئے جڑا 22,51,000 3 مربع میل دا کلا ہی مالک تے وارث ہے. ادھی دنیا بندی تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لنگوٹی آئی, آوازاں کی میں دے وے, اوے عمر, اوے عمر, اوے عمر. لنگوٹیا سی نا, لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے, میرا یار عالم صاحب بن گیا ہے, میرا یار قاری صاحب بن گیا. نہیں, وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا. وہ اونج ہی بلاندا ہے جویں بچپن بلاندا ہے. وہ کہندا ہوئے گا لوکاں دا میرا تے یار ہے. انہوں یہ ناسی عمر میرا یار ہے. او مدینہ دی گلیاں چ آوازاں پہ دے وے. حضرت عمر فاروق ملے, پکڑ کے سینے لگایا, پیار کر کے فرمایا کدھر آیا؟ کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں. فرمایا بڑا یاد ہے. کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی, آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی. فرمایا بالکل ٹھیک سنیا ہے. کہنے لگا بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا. فرمایا یاد ہے. ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکہ گئے تھے. ایک مقام تے بیٹھ کے روئی جامر, روئی جامر, روئی جامر. بیلیاں پوچھا حضور اتھے کیوں رو دے؟ فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا. آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندہ سی, میں اونوں لین جاندہ سا تے دوسرا دوڑ جاندہ سی. فرما دے میں اونوں لین جاندہ سا, تیسرا دوڑ جاندہ سی, اونوں لین جاندہ سا, چوتھا دوڑ جاندہ سی. میں سارا دن اونٹ اکٹھا کردہ رہندہ سا تے ابو جی مار دے سن. تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے. تے فرما دے سن اونٹ نہیں سن سنبھالے جاندے. ہن رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی مینوں دے دیتا ہے. تو ساری دنیا نو سنبھالی پھر دے. واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں. کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی. آپ نے فرمایا یاد ہے. کہنے لگا تیرا خطاب تینوں ماردا سی. فرمایا مینوں یاد ہے. کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا. فرمایا یہ بھی یاد ہے. کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا. بچپن چ تینوں گواچے اونٹ نہیں سن لبدے. اج بیٹھا مدینے نے ویکھدا ایران نے. دس عمر اکھ کتھوں لئی آ. عمر فاروق نے چیخاں نکل گئیاں. سینے لگا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں, فرق نہ پہ گیا ہے. ادو تیرا یار سا ہن محمد دا یار